وکھو وکھرے او لیکھ سبس دے، او لکھ چھڈیو سو ہک واری۔ او جمن مرن نہ گسن دیندا، او سیت اندھی او ساری۔ او اکو فرش زمین دا سارا، او اکو مینہ تراوت۔ او بوٹے رکھ زمین پر جتنے، او سبھناں وچ سخاوت۔ او 100 ناڑیں، او 100 ناڑیں اک پتر اندر، او جوڑ کئی وچ جوڑے۔ او علم اوہدے وچ ککھ نہ بھلدا، او سب معلوم بن لوڑے۔ او سنت دا کجھ انت نہ لبھدا، او نظر کرو جس جائی۔ او دھن او قادر او سرجن ہارا، او جس چیز بنائی۔ او جے اک مچھر اوہدا پر بھجے، او توڑے جو جگ لگے۔ اوئے ہرگز راس نہ ہوندا مڑ کے، او جیوں کر ہا او اگے۔ او اتنا کم نہیں کر سکدے، او دانشمند سیانے۔ اوئے آپے دانا، اوئے آپے بینا، اوئے ہر کم کردا اوئے آپے۔ او وحدہ لا شریک الٰہی، او صفتاں نال سیاپے۔ او رب جبار قہار سنیندا، او خوف بلا اس بابوں۔ او ہے ستار غفار ہمیشہ، او رہے امید جنابوں۔ او بادشاہ تھی او بھیک منگاوے، او تخت بہاوے او گھاہی۔ او کجھ پرواہ نہیں گھر اس دے، او دائم بے پرواہی۔ او صم بکم او رہن فرشتے، او کسی طاقت دم مارے۔ او در اس دے پر عاجز ہو کے، او ڈھیندے بزرگ او سارے۔ اوئے ہر ڈٹھے نوں اوئے ہتھیں دیندا، او بخشن ہار خطائیاں۔ او دتیو سو سخن زباناں اندر، او سخناں وچ صفائیاں۔ اوئے ہر در تے درکار نہیں ہوندا، او جو اس در تھیں او مڑیا۔ اوئے اوسے دا اس شان ودھایا، او جو اس پاسے اوئے اڑیا۔ او بادشاہ دے او شاہ اس اگے، او منہ ملدے وچ خاکاں۔ اوئے اوگن ہار کہایا اوتھے، او سچیاں صافاں پاکاں۔ او مغروراں نوں پکڑ نہ کردا، اوئے اسے وقت شتابی۔ معذوراں نوں او چا کے ناہیں، او کر کے قہر خرابی۔ او جے کر خفقی او کرے اساں تے، او تک کے کما بریائیاں۔ او بخشش کر کے مہری آوے، او فیر اوہدے در تے اوئے اڑیاں۔ او ماں پیو دی او بے فرمانی، او جو بیٹا نت کردا۔ فرزندی دا او پیار نہ رہندا، او کہن کیوں اے او مردا۔ دوست یار کسے دا اک دن، اوئے اور بھا نہ اوئے ہووے۔ فیر او مکھ وکھاندا ناہیں، او ماری تھیں ہتھ دعا دے۔ نفر غلام کسے دا ہووے، او خدمت اندر او ڈھٹھا۔ او خاندان کر چنگا لگدا، او جھڑکے کر کر او گلہ۔